الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فجاءت إحداهما تمشي على استحياء قال النبي صلى الله عليه وسلم الحياء من الإيمان. سامعین و حضرات، میں تساں احباب دے سامنے حیا دے حوالہ دے نال دوستاں دے حکم دے مطابق آج دی اس مجلس دی اندر شرم و حیا دے حوالہ دے نال چند گزارشات کرانگا. اللہ کل دعا ہے کہ رب العالمین میرا بیان کرنا تسا احباب دا سننا اور پھر اس تے اللہ سانو عمل دی بھی توفیق عطا فرمائے اور اس مجلس دے اندر بیٹھن دی برکت دے نال رب العالمین ساڑے سب دی زندگی دے گناہ معاف فرما کے آخرت نو اللہ سانو ساڑے محبوب دے نال جنت دا داخلہ نصیب فرما دے. تو حضرات، حیا نبی علیہ السلام نے فرمایا ایمان دا ایک حصہ ہے. حیا ایمان دا نوجوان خصوصی طور تے میری بات نو ذرا توجہ نال سماعت فرمانا. اسی طرح ہی ماں باپ بھی
توجہ دے نال جس مقام تے پردے دے اندر بیٹھ کے جلسہ سن رہی نے ماواں بیٹیاں پہنا وہ بھی میری گفتگو نو توجہ نال عمل دی نیت دے نال سنن انشاءاللہ دنیا آخرت اللہ بہتر فرما دے گا۔ نبی علیہ السلام نے فرمایا ہے کہ حیا ایمان دا ایک حصہ ہے۔ کنے کیا ہے؟ بولو کس پیغمبر نے کیا ہے؟ حیا ایمان دا حصہ ہے۔ معلوم ہویا کہ اگر بندہ حیا والا نہیں تو اس دا ایمان مکمل نہیں۔ مرد حیا والا نہیں، جوان ہے، بچہ ہے، بوڑھا ہے، اگر حیا والا نہیں تو اس دا ایمان مکمل نہیں۔ عورت حیا والی نہیں تو اس عورت دا حیا والی نہیں تو ایمان اس دا مکمل نہیں۔ ایمان مکمل تد ہوئے گا مرد حیا والا ہو جائے، عورت حیا والی ہو جائے۔ ایمان مکمل تد ہوئے گا مولوی حیا والا ہو جائے، امام حیادار بن جائے، مقتدی حیادار بن جائے۔ ایمان مکمل تد ہو جائے پیر حیادار بن جائے، پیر دا مرید حیادار بن جائے۔ امام مکمل تد ہوئے گا استاد حیادار بن جائے، استاد دا شاگرد حیا والا بن جائے۔ ایمان مکمل تد ہوئے گا، حضرات توجہ فرماؤ، ایمان مکمل تد ہوئے گا باپ حیادار بن جائے، بیٹا حیادار بن جائے۔ ایمان مکمل تد ہوئے گا ماں حیادار بن جائے، بیٹی حیادار بن جائے۔ ایمان مکمل تد ہوئے گا بھائی حیا والا بن جائے، بہن حیا والی بن جائے۔ ایمان مکمل تد ہوئے گا چاہے وزارت دی کرسی تے بیٹھنے والا وزیر اعلیٰ ہوئے، حیا تد مکمل ہوئے گا وزیر ایمان والا بن جائے۔ ایمان مکمل تد ہوئے گا وزیر وقت دا حیا والا بن جائے۔ ایمان مکمل تد ہوئے گا تیرے ملک دا صدر حیا والا بن جائے۔ ایمان مکمل تد ہوئے گا تیرے ملک دا جنرل حیا والا بن جائے۔ ایمان مکمل تد ہوئے گا تیرے ملک دی عدالت دی کرسی تے بیٹھنے والے جج حضرات حیا والے بن جان۔ ایمان مکمل تد ہوئے گا مولوی نکاح پڑھانے والا چاہے اہل حدیث کا ہوئے، نکاح پڑھانے والا مولوی چاہے دیوبندی ہوئے، نکاح پڑھانے والا مولوی چاہے بریلوی بھائی ہوئے۔ ایمان مکمل تد ہوئے گا جدوں او حیا والا بن جائے گا۔ اگر حیا نہیں تو پھر ایمان بھی مکمل ہو سکتا۔ محبوب نے فرمایا الحیا من الایمان، حیا ایمان دا حصہ ہے۔ میرے آقا دا ایک دن گزر ہویا، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج تشریف لجارن آپ گزرنے، ایک انصاری صحابی اپنے بھائی نو کہہ رہا ہے یار تو بڑی حیا کرنا، بڑا شرمیلا۔ بخاری دے اندر اے روایت موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دے کنا دے اندر اے آوازہ پہ گیا ہے۔ بھائی اپنے بھائی نو کہہ رہا ہے یار تو بڑی شرم کرنا، انی شرم نہ کریا کر، یار تو بڑی حیا کرنا، انی حیا نہ کریا کر۔ میرے پاک پیغمبر دے کنا دے اندر جس وقت دے آوازہ پہ گیا، آقا فرماندے نے او ساتھیا اپنے بھائی نو حیا تو کیوں روکنا ہے، اپنے بھائی نو شرم کرن تو کیوں روکنا ہے۔ حیا شرم تے کہ ایمان
دا حصہ ہے، اس واسطے حیا اگر کر دے تے اپنے بھائی نو حیا تو نہ روکیا جائے۔ حضرات توجہ فرماؤ، حیا ایمان دا حصہ ہے۔ قرآن دی آیت دا جیڑا ٹکڑا میں تلاوت کیتا ہے ان دے اندر بھی حیا دا تذکرہ ہے۔ اللہ فرماندے نے وَجَاءَتْهُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ۔ اللہ پاک جو حیا والا ہوئے، حیا والا مرد ہوئے، اندیاں تعریفاں اللہ سمان تے بیٹھ کے کر دائے۔ حضرات حیا والی عورت ہوئے، اللہ دی زمین اتے حیا عورت کر دیئے، حیا دار بنے اندی حیا دے تذکرے۔ رب اپنے پیغمبر دے اتے جڑی کتاب نازل قرآن فرمائے، حیا پہلے عورتاں نے کیتا ہے انہاں دی حیا دا تذکرہ۔ اللہ پاک نے اپنے قرآن میں فرما کے میرے محمد دے قلب اطہر تے نازل فرمایا، اس واسطے حیادار بن، حیادار بنے گا اللہ تعریفاں کرے گا، حیادار بنے گا۔ محبوب تعریفاں فرمائیاں، لوگوں نوجوانوں اپنی آنکھ اندر حیا پیدا کر، اپنی آنکھ اندر شرم پیدا کر۔ جدو نوجوان دی آنکھ دے اندر شرم و حیا آ جائے گی، تیرا معاشرہ سدھر جائے گا۔ میری ماں بہن بیٹی دی آنکھ دے اندر شرم و حیا آ جائے گی، تیرا معاشرہ بہتر ہو جائے گا، بے حیائی دا خاتمہ ہو جائے گا۔ حیا آ جائے جھگڑے ختم ہو جان گے، شرم و حیا آ جائے آپس دے اندر لڑائیاں جھگڑے، آپس دے اندر ایک دوسرے دیاں دشمنیاں حیا دی وجہ نال ختم ہو جان گیاں۔ اب ایک نوجوان، ایک نوجوان دی حیا دا میں تذکرہ کراں، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ، جس نبی دے اسی امتی کہلا رہے ہیں، جس پیغمبر دا میں تے تو کلمہ پڑھے ہے، جنہاں دی تابعداری تو بغیر نہ میری نجات ہو سکتی ہے، حضرات نہ تواڈی نجات ہو سکتی ہے۔ جڑے نبی نو رب العالمین نے سادے واسطے رہنما بنا کے بھیجے آئے، جس پیغمبر نو میرے تیرے واسطے اللہ پاک نے رہبر و رہنما بنا کے بھیجے آئے، جس نبی دی زندگی نو رب العالمین نے قیامت تک دے ہر انسان واسطے نمونہ بنا کے بھیجے آئے۔ اللہ پاک نے قرآن اندر تذکرہ فرمایا ہے، اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ میرے نبی نو رب نے نمونہ بنا کے بھیجے آئے۔ اللہ دے نبی دی ساری زندگی امتیاں واسطے نمونہ، میرے نبی دا بچپن بھی امت واسطے نمونہ، بچپن دا دور امت واسطے نمونہ، میرے نبی دا لڑکپن والا دور اللہ دے نبی دا امت واسطے نمونہ۔ اور جوانا جوانی تیرے تے بھی ہے، جوانی میرے محمد مصطفیٰ تے بھی آئی ہے، پر اپنی جوانی نوے اور سیرت دیاں حدیث دیاں کتاباں اندر میرے پاک پیغمبر دی جوانی نو بھی پڑھ کے وے۔ آج تیری جوانی اندر جوان کی کر رہا ہے، میرے محمد پاک دی جوانی کیسی آلہ گزری ہے۔ ایویں تے اللہ پاک نے میرے نبی دی ساری زندگی دی رب قسم آپ اٹھا رہے ہیں، کیوں اللہ پاک نے نبی دی ساری زندگی دا پہرا آپ دیتا ہے۔ باپ تے آمد تو پہلے فوت ہو گئے، ماں میرے پیغمبر دی 6 سال دی عمر ہے، ماں بھی جدائیاں دے جان دیئے، دادا بھی دنیا تو رحلت کر گیا ہے کہ خونی رشتے مقدے جا رہنے اور جنہ تربیتہ کرنی آسان۔ اللہ پاک نے میرے نبی نو کائنات واسطے آخری نبی بنایا ہے، رب کائنات نے آپ
ساری زندگی دا میرے پیغمبر دا پہرا دیتا ہے۔ حضرات میرے نبی دی عمر گزر رہی ہے، آپ دی جوانی دے لمحات مکے دے اندر گزر رہے، میرے نبی دا بچپن بھی اللہ، میرے نبی دا لٹکپن بھی اللہ، میرے نبی دی جوانی دی زندگی بھی اللہ۔ مکے دی اندر میرے نبی دی جوانی دی زندگی نبوت تو پہلے گزری ہے۔ کسے صاحب دل نے گل بڑی پیاری کہی ہے، فرماندے نے نہ گڈی پتنگا نہ غبارے لفافے، نہ گڈی پتنگا نہ غبارے لفافے، میں صدقے کدینہ کبوتر اڑائے، نہ مٹی اڑائی نہ کنڈے کھلارے، نہ مٹی اڑائی نہ کنڈے کھلارے، نہ رولا نہ رپا نہ روڑے چلائے، نہ تتر بٹیرے نہ بلبل چکورا، نہ بچڑے نہ کتے نہ کبوتر لڑائے، نہ دن ویل سرما نہ شوکل نہ شانہ، نہ دن ویل سرما نہ شوکت نہ شانہ، ننگے بدن ہوئے نہ بودے رکھائے، گیا بچپنا آئی سونی جوانی، گیا بچپنا آئی سونی جوانی، میں صدقے میرا پیر انج کر کے ریا، کیوں آیا محمد کی لیندا سیے تھے، کیوں ایتے خلاصی کسے نہ کیا۔ حضرات توجہ فرما، اج دا جوان کوئی کسے چوک وچ گھر آئے، اج دا نوجوان کوئی مدرسے دے دروازیاں دے اگے کھلوتا ہے، اج دا نوجوان کوئی کالج دے دروازے دے اگے کھلوتا ہے، اج دا نوجوان جتوں میری تیری بیٹی گزر دیئے انہاں رستیاں تے بدماش اپنی شیطانی نظر لے کے کھلوتا ہے۔ او کلمہ میرے نبی دا پڑھنا ہے، جیڑی شریعت دین میرا نبی لے کے آیا ہے، ان دے اندر ایتے نہیں، اس دین نے تے سانو حیا دا سبق سکھلایا ہے، میرے پاک نبی نے تے لوگوں سانو حیا دا سبق سکھلایا ہے۔ میرا نبی کیسا حیا والا، مکے دی کافر دین دی وجہ نال، اسلام دی وجہ نال، رب دی توحید دی وجہ نال، میرے نبی دے بڑے ویری تے مخالف، میرے نبی دے نافرمان سن، پر اللہ پاک دی قسم جے جڑے نبی دے ویری سن، جڑے میرے نبی دے مخالف سن، جڑے میرے نبی نال دشمنیاں کرنے والے، جڑے میرے نبی نو پاگل تے نعوذ باللہ دیوانہ تے جادوگر کہنے والے، جڑے میرے پیغمبر دے رستے دے اندر کنڈے بچھانے والے، جڑے میرے پاک نبی دے گل پاک دی اندر چادر پاک کے کھجنے والے، جڑے میرے پاک پیغمبر نو سجدے دی حالت وچ گندیاں کنڈ پاک تے اوجریاں رکھن والے، جڑے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں گھر بیٹھیاں بیٹیاں نو طلاق دین والے، جڑے میرے پاک پیغمبر علیہ السلام دے جسم اطہر تے پتھر مار مار کے آپ دے جسم نو لوہان کر دینے والے، سب کچھ کرنے والے، اور نہ مشرکاں تے کافراں دیاں زباناں وچوں نکل جاندا سی، او مکے والیو ساڈیاں کواریاں بیٹیاں نے اگر حیا دا سبق سکھیا ہے تے محمد دے چہرے تو سکھیا ہے۔ او کافراں دے مدر کافر کہن محمد دی حیاتی محمد دی زندگی تو ساڈیاں
ساریاں کواریاں عورتاں نے حیات دا سبق سکھیا ہے۔ نبی اتنا حیا والا، جس طرح کوئی حیا والی کواری عورت، اس طرح میرا نبی حیا کرنے والا۔ حضرات جس پیغمبر دی زندگی حیا اندر گزری، تو اس کا امتیت تو کیوں نہیں حیا کردا؟ تو کیوں بے حیائی دے نال دنیا دے اندر زندگی گزار رہے ہیں؟ ایتھے نبی نے ایک جوان دی جوانی دا تذکرہ کرا، اور جوان تینوں اپنی جوانی تے مانے، تو جوان لوگاں دیاں عزتاں تاکنا ہے، لوگاں دیاں عزتاں برباد کر رہے ہیں۔ مسلمان سے تینوں تے مسلمان دی بیٹی دی حیا کرنی چاہیے سی، تیری اکھ تو بیٹی دی حیا بچ دی، بیٹی تے بے حیائی نہ نظر نہ پاندا۔ اے ویکھو نا ایک نوجوان جناب حضرت موسیٰ علیہ السلام، اللہ اللہ، رب دے پیارے نے، رب دے نبی نے انہاں دی حیات دا کیا کہنا۔ جناب موسیٰ علیہ السلام اتنے حیا والے، اتنے شرم والے، بخاری اندر موجود ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم بنی اسرائیل، موسیٰ علیہ السلام دی قوم یہ ننگے اتنے بے حیا سن، آپس دی اندر جدو غسل کرن لگ دے، جدو نہان لگ دینا، اپنے سارے کپڑے ہی اتار دین دے سن، ایک دوسرے دے سامنے ننگے ہی غسل کر دے۔ لیکن اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو اتنا حیا والا بنائے، اتنا شرم والا بنائے، ہے تے اے بھی جوان سن، لیکن اللہ دے نبی موسیٰ علیہ السلام جدوں غسل کر دے سن، کلے تنہا جا کے لوگاں دے نال کپڑے اتار کے غسل نہیں سن کر دے۔ اے نبی قوم والے لوگ کہہ لگے موسیٰ ساڈے نال کپڑے اتار کے غسل نہیں کردا، ناندا نہیں، انج لگدا ہے موسیٰ دے جسم تے پھل بحری دی بیماری ہے۔ ہائے اللہ میری توبہ، بندہ حیادار بنے نا تے بے حیا بندہ بڑیاں ہوندے تے آوازاں کسدا ہے، حیا والے تے بے حیا بڑے تانو تشنیح کردا ہے۔ جناب موسیٰ علیہ السلام نو کہہ لگے اے نوجوان جیڑا ساڈے طرح اپنے کپڑے اتار کے ساڈے نال غسل نہیں کردا، اندے جسم تے پھل بحری دے نشان نے، دجا انہاں ظالمہ نے کیا اے نوجوان موسیٰ جیڑا نعوذ باللہ، اللہ میری توبہ، اللہ میری توبہ، آمدے سنے مرد نہیں ہے، نعوذ باللہ، اے مخنث موسیٰ مرد نہیں۔ میرے رب نو ایک گل گوارا نہ لگی، میرا پیارا میرا لاڈڑا میرا موسیٰ نبی جندے نال میں رب ہم کلام ہو جاواں، جندے نال میں درخت رب گلہ باتا کرا۔ اے میرے موسیٰ جوان دے بارے ایسی باتا کر دینے۔ ایک دن جناب حضرت موسیٰ علیہ السلام نا کلے دور چل جاندے نے، اپنے موسیٰ علیہ السلام نے اپنے جسم دے کپڑے اتار لے، اپنے جسم دے کپڑے اتار کے ایک پتھر تے رکھ دے نے، کپڑے پتھر تے رکھ کے جناب موسیٰ علیہ السلام نہان لگ پے، غسل کرن لگ پے نے۔ اللہ پاک نے پتھر نو حکم دے دیتا ہے، اور لوگوں پتھر چلے آتے نہیں نہ چلدا، پتھر دے پیر تے کوئی نہیں، پتھر چل نہیں سکدا، پر میں صدقے جاواں جدوں میرا رب چلاوے پھر کوئی روک بھی نہیں سکدا۔ پتھر دی صفت چلنا، فطرت چلنا تے نہیں نا، پر رب چلائے تے کون روکے؟ اللہ پاک نے پتھر نو حکم دے دیتا ہے، اے پتھرا میرے موسیٰ دے کپڑے تیرے تے پہنے، میرے موسیٰ دے کپڑے لے کے دوڑ جا۔ جدو موسیٰ علیہ السلام نے غسل کیتا، دیکھیا تے پتھر کپڑے لے گئے، اللہ دے نبی دے اگے اگے چل دا جا رہے ہیں۔ جناب موسیٰ علیہ السلام دے ہاتھ وچ سوٹا ہے، آپ پیچھے پیچھے آوازہ دے جا رہے ہیں، 100 بھی ہزار 100 بھی ہزار آوازہ دے
دے جاندے نے پر پتھر روکدا نہیں. پتھر نوجوان جناب موسیٰ علیہ السلام دے کپڑے لے کے دوڑی جا رہے ہیں. او جتنے بنی اسرائیل قوم دے سردار چودھری لوگ بیٹھے سنا انہاں دے کول جا کے او پتھر رک جاندا ہے. جدوں انہاں دے کول جا کے پتھر رک گیا اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے جسم دے کپڑا کوئی نہیں پتھر دے پیچھے پیچھے جا رہے ہیں. جدوں انہاں دے کول سرداراں چودھریاں دے لوگوں پتھر رکیا موسیٰ نبی ہوتے پہنچے جلدی نال کپڑے پتھر تو چکے جسم دے پالے اور آپ دے جسم دے انہاں دیاں نظرہ بہ گئیاں نے جڑے کہندے سر موسیٰ جوان تے پھل بحری دے نشان نے رب انہاں نو دسنا چاہندا ہے اور کائنات دے لوگوں نبی میرا ہوئے پیارا میرا ہوئے پھر ان دے جسم دے کوئی عیب آ جائے پیارا میرا ہوئے پھر ان دے جسم دے پھل بحری دے نشان ہو جان اپنی آنکھاں نال تکو میرے پیارے دا جسم بالکل صاف ہے نالے تسائیں تانا دیتا ہے اے بہتان لایا میرے پیارے کے نعوذ باللہ اے مرد نہیں آدمی برا نہیں تک لو جدو ویکھیا پھر آپس دے اندر کن جوڑ لگ بھائے او یا رسی تے ایویں گلا کر دے سا موسیٰ دے جوان دا جسم ہی بالکل ٹھیک ہے بھی جوان ہے میں صدقے جاواں حیا والا موسیٰ نبی ہے نا غصہ گیا ہے او ہوئی آسا چکے ہے تے پتھر نو مارنا شروع کر دیتا پتھر تے ضربہ مار رہنے او تو میرے کپڑے اٹھا کے لے گیا نبی موسیٰ دے پتھر کپڑے لے جائے نبی موسیٰ نو اتنا غصہ آئے کہ میں ننگیاں گیا رب نے سارا کم کروائے نوجوانہ کدی تو بھی سوچے آئے تو تے آج بے حیائی دے طور تے ایک دوسرے دے سامنے اپنا ستر ننگا کر رہے ہیں حرام کر دیتا ہے مرد نو مرد دے سامنے اپنا ستر کھولنا کیوں نہیں تو حیا کردہ نبی دی تعلیم نو کیوں نہیں اپناندہ لوگوں اتنے حیا والا نوجوان جناب موسیٰ علیہ السلام جدو فرعون دیاں فوجا فرعون نے پروگرام بنایا موسیٰ نو پکڑ کے لے آؤ نوجوان نے اجے نبوت نہیں ملی حضرت موسیٰ علیہ السلام تو چل پہندے نے چل دے مدین دے ایک کنویں تے پہنچے نے کلے جا رہے حضرت موسیٰ علیہ السلام جدو مدین دے کنویں دے کنارے تے پہنچے نا انہوں نے اپنی اکھاں دے نال کی منظر دیکھے آئے بیٹیاں والو پہنا والو ماما والو میرے ول توجہ فرما لینا حضرت موسیٰ علیہ السلام نے کی دیکھے ہے لوگ اپنے جانورانو اس کنویں تو پانی پلا رہنے کوئی ادھروں اجر لے آکے پانی پلا رہے ہیں کوئی ادھروں اپنے جانور لے آکے اس کنویں تو پانی پلام دے جا رہنے ادھر دو نوجوان لڑکیاں کھلوتیاں نے اے اپنے جانورانو روک دیا جا رہیاں نے کنویں وال اپنے جانورانو اپنیاں بکریاں نو نہیں جان دے دیا حضرت موسیٰ علیہ السلام کنی دیر تک اے منظر اپنی آنکھاں نال دیکھ دے رہے وجہ کی یہ سارے مرد نے اپنے جانوراں نو پانی پلا رہنے اے عورتاں بکریاں چرا رہیاں نے اے اپنے جانوراں نو پانی نہیں پلا دیا اپنے جانوراں نو الگ کر کے کھلوتیاں نے جناب موسیٰ علیہ السلام اور نوجوان انج دی حیا پیدا کر اپنی آنکھ اندر انج دی حیا پیدا کر اپنے دل دے اندر حیا والا اللہ دا نبی جناب موسیٰ علیہ السلام نظرانی میاں گیتیاں ہویاں نے انہاں لڑکیاں دے کول آئے آگے کہہ لگے اے اللہ والیو منو دسو تے سینا قال ما خطبکما قال تعالی نسکی قال ما خطبکما قال تعالی
نسقی حتی یصدر الریاء وابونا شیخ کبیر۔ موسیٰ علیہ السلام سوال کر دینے اپنے جانوروں تسی پانی کیوں نہیں پلاندیاں تے نالی آمدے آپ ہی تسی بکریاں چران آئی آمدے۔ اے نوجوان بچیاں نے شرم و حیا دیا پہ کر نظر چکیاں نے آدیاں نے میں نوجوان ساڈا باپ بڑھا ہو گیا ہے، ساڈا باپ وڈیرا ہو گیا ہے۔ حضرات اس مجمع کے اندر آنے والے نوجوان کسے باپ دا دل تے نہیں نہ کردا کہ میں اپنی جوان بیٹی نو اپنے گھر دی چار دیواری تو باہر کر دیواں۔ کسے ماں باپ دا دل تے نہیں نہ کردا کہ میری بچی ہوئے تے میری بچی پہلی وچ جا کے کلی آلو چھگ دی ہوئے۔ کسے ماں باپ دا دل تے نہیں کردا میری جوان بچی ہوئے تے کلی جا کے پہلی اندر او وٹر جار چھگ دی ہوئے یا کوئی اور محنت مزدوریاں کر دی ہوئے۔ اور لوگوں کدی کوئی بیٹی جائے کوئی میری پہل مزدوری واسطے نکلے تے اندے وال کدی بری اک چھک کے نہ ویکھیا کر، اس پہن وال کدی بری نظر نال اپنی انگلی نہ اٹھایا کر، اس جان والی وال کدی برا خیال نہ لے آندا کر۔ رب نہ کرے کدھر تیرے کرتے وقت نہ آ جائے، پتہ نہیں ہوندا باپ کتنا تو مجبور ہے۔ کئی کار ایسے کہ باپ ہی اکھا تو نبین ہے، ویر ہے کوئی نہیں تے بچیاں مجبور ہو کے مزدوریاں کر دیا پھر دیا نے۔ کئی اگے باپ بیماریاں نال چار پائی اتے پہنے تے انہاں بیٹیاں دا ویر ہے ہی کوئی نہیں، اور کوئی آسرا نہیں تے بیٹیاں اپنی باپ دی عزت نو بھی چھپا دیا نے۔ بیٹیاں باحیا ہو کے بیٹیاں باپرد ہو کے تے لوگاں دیا میرتا مزدوریاں کر دیا پھر دیا نے۔ اس واسطے کدی انہاں نو تانے نہ دیا کر۔ اللہ کسے کرتے ایسا وقت نہ آ جائے، کسے ماں باپ تے ایسا ٹائم نہ آ جائے خوشیاں نال کوئی بھی اپنے گیا گزرا انسان بھی ہوئے، خوشی نال کوئی بھی اپنی بیٹی نہیں اپنے کرو باہر نہیں دے کڑدا تے جے کوئی بیٹی مجبور ہو کے باہر کڑدا بھی ہے، اے تے اس ماں نو پتا ہے، اے تے اس باپ نو پتا ہے جنہیں بیٹی نو کرو بھی دیا کیتا ہے۔ جنی دیر بیٹی کار نہیں آ جاندی انہی دیر ماں پیا نو سکون ہی نہیں جے ملدا۔ اس واسطے لوگو حیا پیدا کر لو۔ جناب موسیٰ علیہ السلام نے جدو ویکھے ہے اے پانی نہیں پلان دیا تے آندے نے بیبیوں بچیوں آخر وجہ کی ہے تسی کیوں بکریاں چرا رہی آجے تے آندیاں نے وابونا شیخ کبیر۔ وے نوجوانا ساڑے کلو سوال کروا لیا ساڑا تے باپ ہی بڑھا ہو گیا ہے۔ فرماتے نے موسیٰ پوچھی آنی تسی اکلیوں اور بیٹیاں والوں پہنا والے ہو، موسیٰ پوچھی آنی تسی اکلیوں کیوں مال چرانے آئیاں پردے بچو رو کر بولیاں، پردے بچو رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں اگے تے انداسی نالے ساڑے تے ساڑا باپ پیارا۔ موسیٰ پوچھیا ان کیوں نہیں آندہ تے تہاڈا باپ پیارا۔ لڑکیاں کے سن تو ساتوں تے مومن مخلص نے کہا
باپ ساڈے اوپر آیا سخت ضعیف بڑے باپ ساڈا بڑھڑا ہویا تے جسے وچ کمزوری اسی دووے پیرا بکری چاریے اسی دووے پیرا بکری چاریے تے ویر نہیں ساڈا کوئی اے علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا اس گل پارو جو باپ ساڈا کوئی رب دسیندا اے گل سن کے موسیٰ تائی تے ترس دل وچ آیا کنویں اتو پتھر چک کے تے پانی کڈ پلایا رج رج پانی پلایا تے موسیٰ بکریاں تو آئی سارے راہ وچ شعیب نبی دیاں تے دیاں دین دوائی وے شالا خیر جوانی امانے تے گبرو شیر جوانا عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی اللہ تیرا گھر بناوے تے نیک متھے میں کوئی لاوے فجاءتو اہداؤ مالست حیاء دا تذکرہ اللہ نے قرآن اندر فرمایا جناب موسیٰ علیہ السلام نے انج بکریاں نو پانی پلایا اینا بچیاں دیاں اینا لڑکیاں دیاں بکریاں نو موسیٰ علیہ السلام نے پانی پلا دیتا ہے پانی پلا کے اینا بچیاں نال موسیٰ نبی نے اور کوئی گل فالتو کی تھی پانی پلا کے اللہ دا نبی ایک درخت تھلے بیٹھ جاندہ ہے نوجوان نے اجے نبوت نہیں ملی موسیٰ علیہ السلام بکریاں نو پانی پلا کے ایک درخت تھلے بیٹھ جاندے نے تے دعا کی کر دینے قال رب انی لما انزلت علی من خیر الفقیر رب کے دامن پہ لائے نے اونا لڑکیاں نو کوئی سوال نہیں کیتا اونا نال کوئی گل بات نہیں کیتی ان نوجوان ذرا اپنے گرے بان اندر بھی چاہتی مار کے سوچنا رائی گزر دیا کوئی بیٹی پیر اگر راہ بھول جائے تے آج دے نوجوان کو لو رستہ پوچھے رستہ بھی دس دین دائے او گندی ذہنیت والا نوجوان او پلیت ذہن والا نوجوان نالے رستہ دس دائے نالے کوئی بات کر دائے بد جلدی نال اپنا فون نمبر لے کے اس بچی دے قدمہ وچ سٹ دین دائے انہوں اشارے کرے گا ورگ لائے گا اللہ ساڑیاں بیٹیاں نو حیاء نصیب کر دے بیٹیوں پہنو حیاء والیاں بن جاؤ اپنے باپ دی حیاء دی قدر کرنا اپنی ماں دی عزت دا خیال رکھنا اپنے بھائیوں دی عزت دا خیال رکھنا انج دی حیاء والیاں بن جاؤ جمیں دیئے دو بچیاں حیاء والیاں نے او میاں جنگل بھی آبانے ادھر بھی نوجوانے ادھر بھی نوجوان لڑکیاں نے درمیان اندر اور کوئی انسان بھی کوئی نہیں
پانی بھی پلایا ہے، پر نوجوان موسیٰ علیہ السلام نے گل کوئی نہیں کی تھی، بچیاں نے کوئی گل نہیں کی تھی۔ اللہ اللہ اے واپس گھر چلیاں جاندیاں نے، موسیٰ علیہ السلام دعا کر دینے، اللہ میں تیرے درد فقیرہ، بھوک بھی بڑی لگی ہے، پیاس بھی بڑی لگی ہے، علاقوں بے علاقے نے جانن والا بھی کوئی نہیں، عرشاں والا رب کہندے میرے موسیٰ او تو میرا فقیر ہے، تینو روٹی دی طلب ہے، تے میں رب تیری روٹی پکان والا بھی عطا کر دیواں گا، روٹی بھی دیواں گا، پکان والی بھی میں دے چھڑا گا۔ اے دوویں لڑکیاں دوویں پہنا شرم و حیا والیاں اپنے باپ دے دروازے تے چلیاں جاندیاں نے، وقت تو پہلے چلیاں گئیاں، باپ نے سوال کیتا بیٹی آج وقت تو پہلے ہی آ گئیاں جے، نالے اپنے جانوراں بکریاں نو دیکھیا بکریاں رجیاں نے، بیٹی آج گل کیے حیا والیاں بچیاں کہندیاں نے اے ساڈی ابا جان آج ساڈے ایک نوجوان نے طرز کھا کے ساڈیاں بکریاں نو پانی پلائے، انہیں مو سوال کیتا سن دسیا ساڈا باپ وڈیرا ہو گیا ہے، ساڈا باپ بڑھا ہو گیا ہے۔ حضرات میری بہن میری بیٹی جتے سن رہی ہے ذرا غور کرے نا، کوئی مذاق نہیں کیتا، کوئی وافر گل نہیں کیتی۔ حضرت موسیٰ علیہ السلام درخت دے تھلے بیٹھے نے، باپ بھی بڑی غیرت والا ہے، باپ کہہ لگے آج جلدی کیوں آ گئیاں، کدی اساں بھی یہ سوال کیتا ہے بیٹی کالج وقت تو پہلے چلی جائے، ماں باپ دا حق بندا ہے اپنی بیٹی نو سوال کرے بیٹی 8 بجے جانی ہے، تیرا ٹائم کالج سکول جان دا 8 بجے دا، آج 7:30 بجے تیاریاں کیوں کر لیاں، حق بندا ہے بیٹی نو باپ پوچھے، اگر پوچھے تے کدی بیٹی غلط رستہ اختیار نہیں کر سکدی، بھائی غیرت مند ہووے، بھائی اپنی بہن کولو سوال کرے، بہن کدی بھائی دی موجودگی اندر بھائی دی عدم موجودگی اندر بہن کدی غلط رستہ اختیار نہیں کر سکدی۔ بیٹی کالجوں آئی ہے، بیٹی مدرسیوں وقت تو پہلے آ گئی ہے، ماں باپ دا حق بندا ہے اپنی بیٹی بہن کو سوال کیتا جائے، اے کڑی ماں نے اپنی بیٹی نو خرید کے نہیں دیتی، بیٹی کڑی بہروں پہن کے گھر آئی ہے، ماں دا حق تے بندا ہے نا اپنی بیٹی کو لو پوچھیا جائے بیٹی اے کڑی خرید کے میں نہیں دیتی، کڑی کتھوں لے کے آئی ہے، باپ دا حق بندا ہے اپنی بیٹی کو لو سوال کرے بیٹی اے کڑی دے پیسے نہیں دیتے، کڑی کتھوں لے کے آئی ہے، موبائل ایسا خرید کے نہیں دیتا، بیٹی اے موبائل کتھوں لے کے آئی ہے، پائی غیرت والا ہے، پائی حیا والا ہے، تے پائی دا حق بندا ہے اپنی بہن کو لو سوال کرے، بہنے گھر والیاں نے موبائل خرید کے نہیں دیتا، اے موبائل کتھوں لے کے آیا ہے، ایمان نال مینوں بول کے جواب دینا، جیڑا باپ اپنی بیٹی دے فائدے واسطے غیرت واسطے حیا واسطے شرم واسطے اے سوال کردا ہے، بھائی اے سوال کردا ہے، ماں اے سوال کر دی ہے، او بیٹی پھر کوئی غیر رستہ اختیار کر سکدی، غلط رستہ اختیار نہیں کر سکدی، انہوں پتا ہے میرے باپ نو میری معمولی حرکت دا پتا چل گیا، میرا باپ میری گردن اتار دے گا، بہن نو پتا چل جائے میرا بھائی غیرت مند ہے، میرے بھائی نو اگر علم بھی ہو گیا کہ میری بہن فلاں چوک سے کھڑی ہو کے کسے غیر محرم نوجوان نال گفتگو کرتی رہی ہے، میری بہن کالج گئی ہے، کالج تو باہر نکل کے کسے غیر محرم کماشتے بدماش نال گفتگو کرتی رہی ہے، میرا بھائی مینوں معاف نہیں کرے گا، میرا بھائی مینوں نہیں چھڑے گا، او میری بہن بیٹی کدے غلط رستہ اختیار کر سکدی،
پوچھیا کر اگر اپنے معاشرے نو بہتر کرنا چاہنا ہے اپنے گھران دے اندر لوگوں اگر سکون چاہندے ہو اپنی بیٹی دی وجہ نال اگر حیا چاہندے ہو اگر عزت چاہندے ہو اپنی بہن دی وجہ نال اگر عزت وقار چاہندے ہو پھر خیال رکھیا کر اپنی بہن دے قدم قدم دے او تینو رب نے تیری بہن دا محافظ بنایا ہے او بیٹیاں والو توانو رب نے توانیاں بیٹیاں دا محافظ بنایا ہے کوشش بھی کردہ جا اپنی بیٹی واسطے رب کولو دعا بھی کردہ جا بہن واسطے کوشش بھی کردہ رہے رب کولو دعا بھی کردہ رہے پھر نتیجہ کی نکلے گا انہیں نہ جوان بچیاں دینار باپ تے نہیں گیا باپ تے کر بیٹھے یقین کتنا ہے بجات ہو اہداؤما تمشی علستے یا جناب شعیب علیہ السلام کہہ لگے اے میریو بیٹیو تسی کہنیاں جے وہ بڑا امین ہے بڑا طاقتور ہے بڑا حیا والا نوجوان ہے تو انہوں کی طاقت دا کیویں پکا لگے آئے بیٹیاں کہہ لگیاں ساڑھے ابا جان انہوں دی طاقت دا پتہ ہنج لگے آئے اس کنویں دی اندر کئی مرد مل کے وہ پانی کھچ دے سندول لیکن جوان ایسا کلا طاقتور ایک کلا ہی ڈول کھچ کے پانی دا کوئی چوکا لیا ان دی شرم و حیا دا تو انہوں بیٹیوں کی میں پتہ لگیا آندیا نے ابا جان ساڑھے نل گل کر دیا نظرانو چکیا نہیں تے وافر گل نہیں کی تھی باپ کہن لگیا بیٹیوں پھر انج کرو ایک جنی تو آجے دوہاں بچو جائے آلہ باپ دوہاں نو بھی بھیج سکتا ہے امتحان لینا چاہندہ ہے نا باپ کہن لگا میریو بیٹیو تو آدھے دعا میں جو ایک جنی جائے تے انہوں بلا کے نوجوانوں لے آئے انہوں جا کے پیغام دیو نا کہ میرے ساڑھی ابا جان میرے ابا جان بلا رہنے جیڑا تسا ساڑھیاں بکریاں نو پانی پلائے میرا باپوں دیاں مزدوریاں دینا چاہندہ ہے حضرات توجہ میرے وال انہیں نہ دعا بیٹیاں وچوں ایک شرم و حیات دی پہ کر حیات دی چادر لے کے حضرت موسیٰ علیہ السلام دے کول آئیے کوئی اور بات نہیں کی تھی آگے کہنے لگی ہے نوجوان تو انہوں میرا باپ بلا رہے آئے تے میرے باپ کا دے واسطے بلا رہنے جیڑا ساڑھے جانوروں پانی پلائے اندیاں مزدوریاں دینا چاہندے نے اپنے بل مخاطب نہیں کیتا یہ نہیں کیا کہ نوجوان میری گل سن لے اپنے باپ وال مخاطب کیتا ہے حیا والیاں انجی ہویا کر دیا نے وہ جنگلاں پچ بھی جا رہیاں اور نہ اپنے باپ دی عزت دل حاج رکھ دیا نے میریو بیٹیو پہنو جتھے بیٹھ کے سن رہیاں جے اپنے ماں باپ دی عزت نو خدا دا واسطہ جے کدی کسے غیر محرم کسے بدماش دے قدمہ دے اندر اپنے باپ دی عزت نو نہ رلا دینا آج تیرے معاشرے دے اندر کی ہو رہے ہے اپنے معاشرے دے اندر شہر ہووے یا بستی ہووے شہر ہووے یا پنڈ ہووے علاقہ ہووے تیرے معاشرے دے اندر آج ماحول کی بنے ہیں آئے اللہ میری توبہ اللہ میری توبہ ان دے اندر ساڑھی بھی غلطی ہے ماں باپ دا بھی گناہ ہے انہاں اپنی بچیاں دی پرورش اچھی نہیں کی تھی اپنی بیٹیاں تے محنتہ نہیں کی دیا اپنی بیٹیاں نو رب دا قرآن نہیں پڑھایا اپنی بیٹیاں نو سورہ نور دا ترجمہ نہیں پڑھایا اپنی بیٹیاں نو میرے نبی دی حدیث نہیں پڑھائی اپنی بیٹیاں نو نور جہان دے ترانے سنائے اپنی بیٹیاں نو امی عائشہ صدیقہ دی زندگی دے حالات نہیں پڑھائے نبی دی بیٹی فاطمہ
رضی اللہ تعالی عنہ دی زندگی دے حالات نے سنائے او کاش بیٹیاں والوں پہنا والے ہو جتھے ڈرامہ بیٹھ گئے آپ دیکھنا ہے اپنی بیٹی نو دکھانا ہے نوجوان جتھے بیٹھ گئے آپ ڈرامہ دیکھنا ہے اپنی بہن نو دکھانا ہے جتھے کنجریاں نچ دیاں باپ آپ بیٹھے تے بیٹی نو دکھاندا ہے جتھے کنجریاں ناچ کر دیاں گانے بول دیاں بھائی سن دا اپنی بہن نو سنا رہے ہیں انہاں دے لباس بھی گندے انہاں دے لباس بھی بےہودہ جدوں بھائی تے بہن ویکھ رہے نے نہ بھائی نو غیرت آئی نہ بہن نو غیرت آئی اس معاشرے دے اندر پھر بربادی کیوں نہ ہوئے بے حیائی کیوں نہ پھیل جائے مومن مسلمانہ کدی سوچے ہی کدی غور کیتا ہی غیر مسلم ہندو سکھ تے چاندہ ہے یہودی عیسائی تے چاندہ ہے اور تے مسلمان دا مقابلہ نہیں ہو سکتا بے حیائی نو عام کیتا جائے تاکہ مسلمانوں دے بچے بے حیائی وچ ڈوب جال مسلمانوں دیاں بیٹیاں بے حیائی وچ لگ جال انہاں دا ایمان بھی چلا جائے انہاں دی غیرت بھی چلی جائے میرے پاک نبی نے فرمایا جدو حیا نکل جائے جدو غیرت نکل جائے اور جن دے دل وچوں غیرت نکل جائے میرے آقا نے فرمایا بندہ دیوس ہو جاندا ہے دیوس دا مطلب کی ہے ان کے سامنے بے حیائی گھر وچ ہو رہی ہے باپ کر ہے گھر وچ بے حیائی ہے گھر وچ برائی ہے غیر محرم مردوں دے گھر آ رہے ہیں اے باپ نہیں پرواہ کردا بھائی نہیں پرواہ کردا او بھائی بھی غیرت دیوس ہو گیا ہے او باپ دیوس ہو گیا ہے دیوس واسطے میرے پاک نبی نے فرمایا لوگو دیوس والے رب نے قیامت دے دل رحمتی نظر کر کے نہیں دیکھنا جنت وچ جانا تے دور دی گل ہے دیوس بندہ جنت دی خوشبو بھی نہیں پا سکے گا اس واسطے لوگوں غیرت مند بن جاؤ تیرا معاشرہ بہتر ہو جائے تیرے جھگڑے اختلاف ختم ہو جائے آج کیوں گجڑے نے لڑائیاں کیوں نے آج انسان دی غیرت دا جنازہ نکل گیا ہے ہائے اللہ میری توبہ میری بیٹی میری اسلامی بہن تو اپنے باپ دے مقام نو سمجھیا ہی نہیں تو اپنی موت دی عزت مقام نو جانیا ہی نہیں کاش کہ تیری آنکھ دے اندر میرے محمد دی بیٹی فاطمہ جیسی حیا پیدا ہو جاندی میری بہن میری بیٹی کاش کہ تیرے دل دے اندر میرے پیغمبر دی بیٹی فاطمہ جیسی غیرت پیدا ہو جاندی کون سیدہ فاطمہ نبی دیو بیٹی سیدہ فاطمہ ہے جس نے آخری وقت اپنے شوہر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے کیا علی میرے سر دے تاج ہاں فاطمہ کی گل ہے پیاری فاطمہ فرما لگیاں علی میں جدو فوت ہو جاواں میرا دن دی روشنی دی اندر جنازہ نہ اٹھانا ننگے چہرے پھرن والیوں بیٹیوں غور کرو نبی دی بیٹی دی زندگی پڑھو نبی دی بیٹی دی سیرت نو اپناؤ پیغمبر دی بیٹی ہے حسن و حسین دی ماں فاطمہ ہے میرے نبی کا دل دا ٹکڑا سیدہ فاطمہ ہے حضرت علی دی پیاری بیوی ہے کون سیدہ فاطمہ جس نو میرے نبی نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے اور فاطمہ قیامت نو جنتی عورتاں دی رب نے سردار بنا چڑیا ہے اور جنہوں جنت دی عورتاں دی سرداری مل گئی ہے اپنی بیٹیاں نو انہاں دی زندگی کیوں نہیں سناندا میری بیٹی میری بہن اس نبی دی بیٹی نو انہاں دی زندگی نو اپنے واسطے نمونہ کیوں نہیں بناندی حضرات میں دس سے ریاسا میرے نبی دی بیٹیاں دی حالی میں جدو فوت ہو جاواں دن دی روشنی دی اندر میرا جنازہ نہ چکنا
کرنا رات دا اندھیرا چھا جائے رات دی تاریکی آ جائے علی میرا جنازہ اٹھانا فرمایا بیٹی فاطمہ نے اے نبی دی بیٹی فاطمہ تیرا جنازہ دن ویلے کیوں نہ اٹھایا جائے لوگ تیرا جنازہ پڑھن ہائے ہائے میرے نبی دی بیٹی نے کی فرمایا کہ لگے علی گل ٹھیک ہے پر محمد دی بیٹی دا دل کر دائے میرا جنازہ بھی اٹھے تے میرے جنازے تے بھی کسے غیر محرم مرد دی نظر نہ پہ جائے میرے جنازے تے بھی میری آخری وقت لاش تے بھی میرے جسم تے کسے دی نظر نہ پہ جائے آئے آئے تو میرے نبی دی بیٹی تے آمدی ہے میرے فوت ہون تو بعد بھی میرے تے جسم تے کسے دی نظر نہ پہ جائے میرے نبی دی امت والیوں بیٹیوں بھول گئیاں جے شیطان نے برگل آیا ہے کدی ننگے چہرے باہر نہ جایا کر میری بیٹی میری پہن اللہ دا حکم آ گیا ہے یا ایوہ النبی کل ازواج کا وبنات کا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ نے حکم دیتا اپنے نبی نو اپنی بیویاں نو کہو اپنی بیٹیاں نو کہو مسلمان عورتاں نو کہہ دیو جدو باہر نکلن تے اپنے جسم دے اپنے سر تے کپڑا اوڑھ لے اپنے سر تو لے کے پیراں تک اپنے جسم نو چھپا لے رب دا حکم دے میری پہن رب دی باغی بن کے کرو باہر نہ نکلی جدو رب دی باغی بن کے نکلیں گی رب دی نافرمان بن کے نکلے گی نبی دی نافرمان بن کے نکلے گی پھر شیطان دے وار چل جان گے رب دی فرما برداری کر کے نکل تیریاں حفاظتہ میرا رب آپ فرمائے گا پیغمبر دی تابعداری دے اندر اپنا جسم چھپا کے باہر نکلے تو باہر نکلیں گی تیریاں حفاظتہ عرش والا آسمان تے بیٹھ کے کرے گا حضرات میں دس رہا اپنیاں بیٹیاں پہنا اپنیاں ماں مخاطب ہو کے کہاں گا اپنے باپ دی عزت دا کیا رکھ لے آیا کدی سوچے آجے نا اے بچی نے کالج جانا ہوئے خدا دی قسم باپ بڑھا ہو گیا ہے اتنے ذرائع نے کہ گدیدہ استعمال کرے باپ دا لک کبا ہوئے ہے بیٹی کالج پڑھنا ہے بیٹی مدرسے جانا ہے بیٹی سکول جانا ہے باپ غیرت والا ہے اپنی بیٹی نو کلیاں نہیں توڑ دا تے جوان بیٹیاں نو کلیاں کلنا بھی نہیں چاہی دا رب دا قرآن آندہ ہے وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ اپنے گھراں دے اندر عورتاں نو رب دا حکم ہے اپنے گھراں دے اندر رہ جاہلیت دی طرح میک اپ کر کے بنا سنگار کر کے بازاراں وچ نہ جا او میری جرت کی ہے میں کسے تے آڈر چلاواں میں حکم دیوا رب دا حکم دے جس رب نے پیدا کیتا ہے اللہ دا واسطہ دے کے کہاں گا میری بہن رب دے حکم نو ٹھکرائی نہ کدھر ایسا نہ ہوئے تو بے پرد ہو کے کرو باہر نکلے اللہ تینو زمین وچ نہ تنسا دے وے رب دے حکم دا انکار نہ کریا کر با پرد ہو کے با حیا ہو کے بازار اندر نکلے ضرورت دے گئر کوشش کر کے کلی سفر نہ کر میرے نبی نے منع فرمایا ہے فتنے دا دور ہے آقا نے فرمایا عورت حج دا سفر کتنا آلہ ہے عمرے دا سفر کتنا آلہ ہے اللہ دے نبی حج دے سفر دے کلی عورت نو جان دی اجازت نہیں دیندہ میرے نبی کلی عورت نو عمرے دے سفر دی اجازت نہیں دیندہ نال کوئی محرم ہوئے غیر محرم دے نال اے چاچے دا بچہ ہے اس دے نال چلی جائے نا اسلام نے منع کر دیتا ہے اے پنویا ان دے نال چلی جائے اسلام نے منع کر دیتا ہے اے دیورے ان دے نال چلی جائے اسلام نے منع کیتا ہے اسلام فتنے دے سارے دروازے لوگوں
لوگوں بند کر رہے ہیں اسلام بے حیائی دے دروازے سارے بند کر رہے ہیں تجرے اپنے دیور دے نال جا کے ان دے واسطے بے حیائی دا رستہ نہ کھل جائے میرے نبی کولوں پوچھیا گیا اللہ دے نبی دیور کولوں بھی پردہ کریے آپ نے فرمایا ہوتے موت دیور دے موت کیوں موت ہے انہیں تے ہاتھ وقت کر رہنا ہے اپنی پرجائی نال مذاق بھی کر دائے معاذ کھل جاندہ ہے بے حیائی دا رستہ جلدی کھل جائے گا اسلام نے پابندی لگائی کیوں لگائی میری ماں پہن دی عزت نو محفوظ کرنے واسطے باپ دی عزت نو محفوظ کرنے واسطے حضرات وردہ سے رہا ہوا باپ دا لک گبا ہوئے ہے باپ کمزور ہوندہ ہے ان دے باوجود بیٹی دا بستہ اپنے کندیاں دے پائے او میری یہ پہنے ذرا غور تے کر تیرے باپ کو لو چلیا نہیں جاندہ لیکن ان دے بدل اندر تیرے واسطے شرم تے غیرت ہے تیرا چوکی دار بن گئے تیرا محافظ بن گئے بیٹی اگے جا رہی ہے باپ ڈگ دا پیچھے جا رہے ہیں گرمی دی شدت دے اندر باپ کالج میں داخل کر کے پھر واپس آند ہے واپس تردہ باپ دعا کردہ ہے تینوں کملیے کی پتا ہے جن کی دیر بیٹی عزت نال گھر نہیں آ جاندی نہ ماں نو چین آندہ ہے نہ باپ نو چین آندہ ہے اور جیڑے تیری عزت دے رکھوالے جیڑے ماں باپ تیری عزت دی حفاظت اس انداز نال کر میری بہن کدی تو بھی تے سوچ لیا کر تیری غیرت پھر کی میں برداشت کر دی ہے تیری غیرت کی میں گوارا کر دی ہے تو کر دی چار دواری بھی جو نکلے کسے غیر محرم نوجوان بدماش نال اپنا تعلق جوڑ لے کسے غیر محرم بدماش عیاش نال اپنا تعلق جوڑ کے رات نو ٹیلی فون دے باپ کو لو چھپ کے گفتگو کرے بستر وچ منہ پا کے غیر محرم بدماش دے نال تو گلا باتا کرے غیر محرم دے نال میاں غسل خانے وچ جا کے چھپ کے موبائل رکھ کے تو سمجھنی ہے ماں نو پتہ نہ چلے باپ نو پتہ نہ چلے اور اس باپ دی عزت نو رولان لگی ہے جیڑا پٹا باپ تیرے پیچھے تکے کھا رہے ہے اس ماں دی عزت نو رولان لگی ہے جیڑی بڑھی ماں تیرے واسطے کامب دے ہتھا نال رب کو لو تیری غیرت عزت دے تیری حیات دی دعا کر دیئے تو نہ سوچیا نہ رب دا حکم منیا نہ رب دی رسول دا حکم منیا نہ باپ باپ دی عزت دے حیات دا خیال رکھیا اور لوگوں ایک وقت آئے نوجوان تمہیں سن لے جدو دوسرے دی بیٹی نو ورگلانا ہے دوسرے دی پہن نو ورگلانا ہے شیطان دا تیرے تے اثر ہو گیا ہے قرآن دی تلاوت نو تو چھڑ دیتا آئے راستیاں تاریخی اندر تو بستر چھڑ دا رب دے مسلح دے کھڑا ہو کے رب دے قرآن دی تلاوت کر دا رب دا ذکر کر دا رب کے قیام کر دا رب کے رکوع کر دا رب کے سجدہ کر دا میں کیوں نہ کہا زبان رب نے تینوں بے حیائی واسطے نہیں دیتی زبان رب نے تینوں گانے گان واسطے نہیں دیتی زبان رب نے بیہودہ گفتگو کرنے واسطے تینوں نہیں دیتی ارے نوجوان رب نے زبان تینوں دوسرے مسلمان دی بیٹی نو بیہودہ گفتگو کر کے ورگلان واسطے نہیں دیتی زبان رب نے تینوں دیتی ہے تے اپنا ذکر بلند کرنے واسطے دیتی ہے جیڑا ذکر کرنا سی او تو نہ کیتا جس کو روکیا تو کرتا رہا پھر ویکھنا معاشرے کے اندر تباہی بربادی کس طرح ہے آج کسے دی بیٹی نو ورگلانا ہے کسے دی بیٹی دے قدم دے تو خط لکھ کے پھینکنا ہے انتظار کر کدرے تیری کرتوت تیری بے حیائی دی وجہ تو تیرے گناہ دی وجہ تو تیری بیٹی تے زوال نہ آ جائے تیری بیٹی تے گھر دے اور جدو کسے مسلمان غریب دی بیٹی تے دروازے تھے ان دے رستے تھی اندر بیہودہ خط لکھ کے بھیجنا ہے
وہ تو انتظار کریا کر کہ میرے دروازے تے میری بیٹی تے قدمہ وچ بھی کوئی خط بھیجے گا، میری بہن تے قدمہ وچ بھی کوئی نوجوان خط سٹن والا ہوئے گا۔ میرے آقا دیکھو نوجوان، ایک نوجوان آیا، شیطان تے حملہ کرتا ہے جوانی کے اندر۔ آقا تشریف فرمانے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا ہے، کہہ لگے اللہ دے نبی میں کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا ہے، ہر کام کرانگا اور ہر جہلیت والا کام چھڑ بھی دیواں گا، پر سونیا ایک چیز دا میں عادی بڑا ہوں دی، میں نے اجازت دے دیو، میرے کو چھوٹ نہیں سکتا۔ صحابہ بیٹھے نے، آقا نے فرمایا نوجوان وہ کیڑا کام ہے؟ کہہ لگیا محبوبہ میں جہلیت وچ زنا دا عادی سا، زنا بڑا کردا سا، میں نو زنا دی صرف اجازت دے دیو۔ کندے کولو اجازت لے رہا ہے؟ میرے محمد مصطفیٰ کولو۔ آقا خاموش نے، صحابہ دے چہریاں دی رنگت بدل گئی، غیرت والے صحابہ سننا کوئی آج دے نوجوانہ جیسے تے نہیں سن، چہرے آتے بات آ گئے، کہنے لگے اوہ نوجوان تیوں کی سوچ کے نبی کو لو کس چیز دی اجازت مانگ رہے ہیں؟ آئے رحمت للعالمین پیغمبر جس نو رب نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ۔ اور جس نبی نے لوگانا درد لین والا رب نے بنا کے بھیجیا ہے، آقا نے فرمایا او میرے صحابہ رک جاؤ، اے جوان ہے، اے نوجوان ہے، اوے چلے دے اتے دودھ رکھیا ہوئے، اس نے تھلے آگ جل رہی ہوئے، آگ تیز کری جاؤ، تیز آگ دے نال او دودھ ابل کے باہر ہی گرے گا، اگر دودھ ابلن لگے چلے وچوں آگ کھچ دیتی جائے، او چلے دے اتے آؤ دودھ اٹھے ہی ٹھہر جاندہ ہے۔ آئے میرے آقا کیسے حکیم سن، آپ نے فرمایا صحابہ رک جاؤ، صحابہ خاموش نے، نوجوان نو فرمایا میرے قریب آ جا، جوان قریب آ گیا، آقا نے فرمایا نوجوان کس بات دی اجازت رنگ رہے ہیں؟ محبوب زنا دی اجازت مانگنا۔ میرے محبوب نے فرمایا میں نو اے تے دس جس بات دی اجازت میرے کلو مانگ رہا ہے، ایک کوئی بات اگر تیری ماں واسطے کوئی دوسرا اجازت لوے، اور نوجوانہ ذرا غور کرنا بات ہے، میرے پیغمبر دے سمجھان تو میں صدقے جاوا، اللہ کرے تیرے دل تے اتر جائے تے تیرے بستی دیاں بچیاں دی غیرتہ محفوظ ہو جائے۔ آقا نے فرمایا رے نوجوان جس دی ماں واسطے زنا دی اجازت مانگنا ہے، اگر کوئی نوجوان تیری ماں واسطے اجازت لے تو پھر کم اٹھیا، نوجوان کا جسم کب کبا گیا ہے، بے شک غیرت نہیں سی دوسرے دی بیٹی واسطے، لیکن جدو اپنی ماں دا نہ پایا جسم کم گیا، محبوب میں برداشت کرا اپنی واسطے بات نہیں ہو سکتا۔ کمبلی والے آقا نے فرمایا جے تیرے کولو تیری ماں واسطے برداشت نہیں ہو سکتا، جن دی ماں نال تو بدکاری کرے گا اس تے بیٹے کولو بھی برداشت نہیں ہو سکتا۔ محبوب نے فرمایا اگر کوئی شخص تیری بہن نالے معاملہ کرے اور وہ کہے تیری بہن واسطے اجازت منگے کیا برداشت کر لے، تو قبول کر لے اس بات نو، کہنے لگیا تڑپ اٹھتا ہے محبوب میری بہن واسطے کوئی سوچے میں برداشت نہیں کرتا۔ میرے نبی نے فرمایا تیری بیٹی واسطے، تیری پھپھو واسطے، تیری خالہ واسطے، قریبی رشتے گن کے آقا نے فرمایا اینا رشتہ دے نال اگر کوئی بندہ کوئی نوجوان جو بات تو چاہنا ہے
وہ بات کبھی تو برداشت کرے گا اندھا محبوب نہیں کر سکتا میرے کو بات برداشت نہیں ہو سکتی ان ایمان نہ دسو اور راتانو کننا نال موبائل لا کے دوسرے مسلمان دی بیٹی بہن مانو برگلانے والوں کدی سوچو تے صحیح ایک پاسے موبائل نال تو کسے دی بہن نو برگلا رہا ہے تجھے پاسے تیرے گھر اندر تیری بہن نو کوئی برگلا رہا ہوئے تیری غیرت برداشت کر سکتی ہے تے جندی جو برداشت کر دائے وہ غیرت مند نہیں ہو سکتا پرلے درجے دا بغیر غیرت والا برداشت کر سکتا میرے آقا نے اینج کر کے اس صحابی دے سینے تے اپنا نبوت والا ہاتھ رکھیا آسمانہ والنظر اٹھ گئی اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ اللہ انہوں معاف کر دے میرے اللہ اس جوان نو معاف کر دے کون کہہ رہا ہے میرے آقا فرما رہے نے میرے اللہ اس نوجوان نو معاف کر دے موی آنا میرے اللہ جنہ جوانہ دے دل و دماغ وچے گندیاں باتاں نے اللہ تو معاف کر دے نبی نے عرض کی تھی اللہ اس جوان نو معاف کر دے اللہ دا سینہ پاک کر دے نبی نے فرمایا میرے اللہ اس جوان دا سینہ پاک کر دے اللہ اندی شرمگاہ دی حفاظت کر لے ادھر دعا کر دیتی ارشاد رب منظور فرما لئی دین بچ بات آ گئی ہے میرے آقا دے صحابہ فرماتے نے پھر وہ صحابی دی زندگی گزر گئی ہے اس آنکھ نال کسے غیر محرم نو تکنا گوارا نہیں کیتا زنا تے دور دی بات ہے کسے غیر محرم عورت نو تکنا بھی گوارا نہیں کیتا ایمان اس بات دا نام ہے اسلام اس بات دا نام ہے حضرات تو میں دس سے ریاسا نوجوان اپنے دل اندر انج دی شرم و حیا پیدا کر لے میری بہن کدی سوچیا ہے جیڑا باپ تیرا چوکیدار بیچارہ بن کے تیرا محافظ بن کے اور باپ جیسا بیٹی واسطے کوئی محافظ ہو سکتا بہن واسطے بھائی جیسا کوئی محافظ نہیں ہو سکتا کہ اگر رب نہ کرے اس دے باوجود بھی کوئی بیٹی ورگلائی جائے اپنے باپ دے دیوارے اور تیری سستی دی وجہ تو دیکھنا ہے کئی بیٹیاں کرو کسے غیر نوجوان نہ نکل کے چلیاں جاندیاں نے اللہ کسے دی بیٹی نو اے رستہ نہ دیکھنا نصیب کری کوئی بیٹی اپنے ماں باپ دی عزت نو رلا کے میرے اللہ نہ جائے اللہ انہاں دی آنکھاں وچ غیرت دے دے تے میرے پیغمبر دی بیٹی فاطمہ والی دے دے میری بہن یاد رکھ لے رب دے حکم نو توڑیا پیغمبر دے فرمان نو توڑیا اگر اپنے ماں باپ دی عزت حیات دا اپنے بھائی دی غیرت دا تو خیال نہ کریں گی ساری زندگی رولتی مر جائے گی ساری زندگی ذلیل و خوار ہو جائے گی دیکھتے ہو جو بیٹی شیطان دے ورگلار سے نکل جائے جوڑا نکلیا ہے حلال کام تے ہے کہ اس دا نکاح کیتا جائے بیٹی جوان ہوئے بیٹی دا نکاح کیتا جائے بچہ جوان ہوئے بچے دا نکاح کیتا جائے اور تو جہیز کٹھا کردہ جہیز نہ بنیا بیٹی کرو نکل گئی تیری غیرت دا جنازہ نکل گیا او تے برداشت کر لیا ہی تے جہیز دین تو بیعت آنا ہے جنی دیر جہیز نہ دیوا میرا نک نہیں دیندہ اور کملیا نک رکھتا اپنی عزت دے تو ککھ بھی اٹھا دیتے دس تیرے پلے کی رہ گیا میرے نبی دا فرمان کی ہے آقا نے فرمایا اور عورت دا نکاح اس دے ولی تو بغیر ہو سکدا ولی تو بغیر عورت دا نکاح ہو سکدا اس دا ولی اس دا باپ ہے باپ نہیں اس دا بھائی ہے ماموں ہے چاچا ہے اس دا ولی اس دا نکاح کرائے کون نکاح کرائے ولی نکاح کرائے تے جیڑے جوڑے کرو نکل جانو نہ دے ولی نکاح کران دے کیوں بھئی ولی نکاح کران دے
جوڑے نکل گئے، کوئی جا کے عدالت وچ نکاح کراندا ہے، جوڑا نکلیا، کوئی کسے دنیا دار گماشتے مولوی کو جا کے اپنا نکاح کرواندا ہے۔ میرے نبی نے کی فرمایا، ولی تو بغیر عورت دا نکاح ہو سکدا، تیرے ملک دی عدالت دے اندر، عدالت تیرا ملک ہوئے، کسے مولوی دے نام تے نہیں بنیا، تیرا ملک وہ ہے کسے پیر دے نام تے نہیں بنیا، تیرا ملک وہ ہے کسے دنیا دے جاگیردار دے نام تے نہیں بنیا۔ اے ملک پاکستان اگر حاصل کیتا ہے، ملک پاکستان بنیا ہے، تو پاکستان کا مطلب کیا؟ گج کے بولو لا الہ الا اللہ، رب دے نام تے جو ملک بنیا ہے، رب دے رسول دے نام تے جو ملک حاصل کیتا ہے، جو اسلام دے نام تے ملک حاصل کیتا، میرے وڈیا نے اپنے گلے کٹوا کے رب دے نام تے ملک حاصل کیتا کردے واسطے ایتھے قرآن دا بول بالا ہو جائے، ملک پاکستان اندر اسلام دا بول بالا ہو جائے، ملک پاکستان دے اندر قانون چلے، رحمان دا چلے، قانون چلے، اسلام دا چلے۔ اس واسطے میریاں تیریاں ماں نے اس ملک نو حاصل کرنے واسطے اپنے جسم نو کٹوایا، اپنے جسم دیاں چھاتیاں کٹوائیا، اپنے معصوم بچیاں دے کٹے گلے اپنی اکھاں نال ویکھے، اور پاکستان تے حکمرانوں، پاکستان تے درندیوں، پاکستان تے اگر بغیرت سیاستدانوں تہاڈی غیرت دا جنازہ نکل گیا، جیڑا ملک اسلام دے نام تے بنیا ہے، اس ملک دی عدالت دے اندر، اس ملک دی عدالت دے اندر جج بیٹھنے والا کوئی مسلمان دی بیٹی کرو نکل جائے، جج دی عدالت میں جائے، اے جج ہوندہ اس دے باپ تو بغیر نکاح کروا دیندہ ہے، اے جج ہوندہ نو دے خواہ دے رشتہ دار ان دے ولی تو بغیر اس جوڑے دا نکاح کروا رہا ہے۔ تینو اختیار کس نے دیتا؟ تیری اسمبلی اختیار دے وے، میں نہیں مانتا تیری اسمبلی کا قانون جو قرآن دے مخالف ہوئے، اسلام دے مخالف ہوئے، وہابی دا بیٹا کٹ سکتا ہے، لیکن اس قانون نو منن واسطے تیار نہیں ہو سکتا۔ امام مالک رحمت اللہ علیہ نو کوڑے مارے گئے، اس وجہ تو گدے تے بٹھایا گیا، اس مسئلے دی وجہ تو منہ کالا کیتا گیا، اس مسئلے دی وجہ تو اودو تے ظالم جابر حکمران نے کیا سی، اور درباری ملا نے اودو فتوہ دیتا جیڑی عورت چلی جائے یا ان دے کولو زبردست کوئی طلاق لے لے، ان دی طلاق ہو جاندی ہے، دوسرے نال نکاح ہو سکتے۔ امام مالک رحمت اللہ علیہ بازار اندر نکلے، چوک وچ نکلے، ملک دے حکمرانہ دے نال ٹکرا گئے، کہنے لگے وقت دے حاکم میں تیری بات نو نہیں مانتا، میں تیرے فتوے نو نہیں مانتا، کیونکہ میرے محمد پاک نے فرمایا ولی تو بغیر نکاح نہیں ہوندہ اور زبردست طلاق نہیں ہو سکتی۔ گن تے زور تے کوئی چودری ڈیرے دار اس نو کسے دی بیٹی کسے دی بیوی پسند آ جائے اور انہوں درا تمکھا کے ان دے کولو طلاق لے کے اپنے نہ نکاح کرے تے نکاح ہو سکتا نہیں ہو سکتا۔ ہائے ہائے پھر میں کیوں نہ کہہ جاواں بغیر کسے خوف دے، بغیر کسے ڈر دے، وہ موت وہ ہے جو انسان دی مقرر ہے۔ تیری عدالت تا جج اگر اس طرح کسے جان والی بیٹی تا نکاح کروائے گا، وہ نکاح ہو سکتا نہیں ہو سکتا۔ نکاح مولوی پڑھے اور ولی تو بغیر پڑھیا جائے، جتنی دیر بھی وہ دو میں رہن گے اتنی دیر بدکاری تے زنا کرتے رہن گے، نکاح ہو سکتا نکاح نہیں ہو سکتا ولی تو بغیر۔
پھر میں کیوں نہ کہا اللہ نہ کرے میرا رب نہ کرے کسے دشمن دی بیٹی واسطے بھی رب ایک وقت نہ لے آئے. اگر جیڑا جج کسے دی بیٹی دا نکاح اپنی عدالت وچ پڑھاندا ہے انہوں احساس نہیں آندا کس دی گھر وچ ماں دا کی حال ہوئے گا. ماں دی عزت، باپ دی عزت، بھائی دی غیرت اور پورے قبیلے دی عزت برباد کر کے آ گئی ہے. میں اس دا نکاح بڑھا رہا، رب نہ کرے اگر اس عدالت کے اندر ان دی بیٹی اس طرح کسے نال چلی جائے اپنی بیٹی دا نکاح کروائے گا یا ملا ملوانا چند ٹکیا دی وجہ تو 2-10,000 روپے 5,000 دی وجہ ڈال کسے آئی بیٹی دا نکاح کر دیندہ ہے. حالانکہ اس نو علم ہے کہ محرم تو بغیر نکاح نہیں، ولی تو بغیر نکاح نہیں، اور ٹکیاں دے لالچ تے نکاح کر رہا ہے. کل رب دے دربار میں جواب کی دے گا. دنیا دی زندگی اندر حرام کھا کے اپنے پیٹ میں جہنم تے انگارے پہنچا کے اور توانو انہا بیٹیاں نو نکلن تھی جرت دیتی ہے تے تیرے ملک ماندہ تے ججہ نے دیتی ہے اور انہا بیٹیاں دے ماں باپ دی عزت نو رلا کے کرو نکلن دی جرت دیتی ہے تو درباری مولویاں نے دیتی ہے. اگر کوئی مولوی نکاح نہ پڑھائے، کوئی جج اسلام دے قانون دے مطابق اور پاکستان دے قانون دے مطابق بھی اگر کوئی جج ولی تو بغیر نکاح نہ کرائے تے کوئی لڑکی کوئی لڑکا گھر وچوں نسن دی جرت کر سکدا؟ گج کے بولو کر سکدا؟ تیرے ملک دے حکمران، تیرے ملک دے سیاستدان غیرت پیدا کرو. یہ ملک اسلام تے بنیا ہے، اسلام دے نام تے بنیا ہے. انہاں غیرت مند مسلمانہ دے سامنے مسلمان برداشت نہیں کر سکتا کہ اسلام دے نام تے جو ملک بنیا ہے وہ تے اسلام دی مخالفت ہو جائے، وہ تے اسلام دے قانون دا مذاق اڑایا جائے. تو حضرات میں گل مکدی مکاواں، باپ غیرت مند ہو جائے انشاءاللہ اس دی بیٹی بھی غیرت مند بن جائے گی. باپ بھائی غیرت مند حیا پیدا کرے اس دی بیٹی نو بھی اللہ حیا نصیب کرے گا. خدا را میری بہن میری بیٹی تینو کوئی شیطان ورگلائے اور تو تیری غیرت نہیں سوچ دی کہ جس ماں نے میں نو پالیا ہے ادھی رات ماں میں نو پانی دودھ پلائے بستر سے پیشاب کرائے بڑھا باپ لوگاں دے تانے برداشت کر کے لوگاں دیا ٹوکریاں اٹھا کے تینو کلیجے نہ لگا کے پالنے والا آج تو ایک سیکنڈ دے اندر میرے گجرا والا دے اندر ایک لڑکی اس دی شادی بھی ہو گئی، نوجوان خامد بھی بڑا خوبصورت نمازی ہے، اس بیٹی دے گھر والے بھی نمازی، اس بچے دے گھر والے نمازی، سکی اپنے ماموں دے گھر بیائی ہیرے جیسی اللہ نے ایک بیٹی بھی عطا کی تھی بڑی خوبصورت. اللہ پاک نے بیٹی بھی عطا کی تھی ہے اور اس نے بچی دی ماں اے میں جاننا کس طرح اس بیچاری نے اپنے خامت تو بغیر اپنی عزت نو بچایا ہے اور انہاں بچیاں اور بچیاں نو پالیا ہے. بیٹی دی ماں ہے، خامت موجود ہے، نوجوان ہے اور نیٹ ورک دے ملتان دے علاقے اندر ایک میٹرک دا طالب علم بالکل چوہا جیا نظر آ رہا جس طرح کوئی شرابی نشائی نوجوان ہوندے. نیٹ دے اتے رابطہ ہو گیا ہے. ہائے اللہ میری توبہ، جدو شیطان وار کر جائے غیرت نکل جائے حیا نکل جائے اور لڑکی شادی شدہ ایک بیٹی نو چھڑ کے نہ بیٹی دی پرواہ کیتی ہے نہ بڑھی ماں دی عزت دا حیا رکھیا ہے. اس نوجوان نہ نکل گئی چلی گئی عدالت وچ نکاح ہو گیا شور پہ گیا. بہرحال بیٹی دے گھر والیا اس لڑکے دے ماں باپ نے کوشش کر کے مقدمہ کر کے بچے نو گجرا والے بلایا
میں بھی عدالت میں گیا اور بھی نوجوان گئے خدا دی قسمیں اس لڑکی دے بھائی میرے نالوں بھی کوئی گٹ گٹ اچا قد رکھنے والے جدو جج دی عدالت دے اندر وہ لڑکی بھی پیش ہوئی لڑکا بھی پیش ہویا انہاں دے بھائیاں دی شرم نال گردن انج تھلے چکیا ہویا غیرت ہے شرم نال گردنا چکا کے کھڑے نے اس دی ماں اس طرح جج دے سامنے بیٹھی ہے بیانات سن کے جج اپنی کرسی تو اتر کے اس ماں نو کہنے لگیا ماں اے لڑکی کون ہے کہنے لگی میری بیٹی ہے نہ رو پیندی ہے جج کہنے لگیا ماں کرسی تے میں جج دی حیثیت نال ہاں تیرے کول میں تیرے بیٹے دی حیثیت نال تو میری ماں ہے اے جے تیری بیٹی ہوندی مر جاتی لیکن تیرے گھر وچوں کدے قدم باہر نہ کٹ دی اے تیری نہیں اے جدھر چلی گئی ہے ان اس دا کھیڑا چھڑ دے اس تو اگے اپنی عزت نو کی رلائے گی چھڑ دے سنو اوہی بات ہے ماموں کھڑے نے پائی کھڑے نے جج پوچھتا ہے وہ لڑکی پھر بھی کہندی ہے میں اس نوجوان نہ جاؤں گی ہائے بیٹی دے ہتھوں ماں دی چادر پتہ نہیں کون بدماش ہے کہ نہیں کون لچا لفنگا جن دی وجہ تو ماں دی عزتوں دے قدمہ وچ رولی ماں دا دوپٹہ اس بدماش دے قدمہ وچ رو لیا جس ماں نے 2 سال دودھ پلایا ہے باپ دی عزت نو اس تماش بین دے قدمہ وچ رو لیا پائیاں دی عزت نو اس بدماش دے قدمہ وچ رو لیا جیڑی ماں ساری زندگی تیری نوکر بن کے تیری خدمت گزار بن کے تیرا پہرا دین دی رہی باپ دھکے کھاندا رہا آج اس ماں باپ دی عزت نو اس لڑکے دے قدمہ وچ رلا کے خدا دی قسمیں ماں باپ دے گھر بیٹھ کے آج جو بچی در بدر رلتی نظر آ رہی ہے جن نے ماں باپ دی غیرت نو لٹایا وہ کدے بھی عزت نہ زندگی نہیں گزار سکے گی اس واسطے خدا را وقت بہت ہو گیا ہے گلاں اور بھی کرن نو دل کردا سی میں تینوں حیا دا پیغام دے جاواں میرے بھائی تو بھی اپنی آنکھ اندر شرم پیدا کر میرے نبی نے فرمایا او مسلمان نہیں المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ نبی علیہ السلام نے فرمایا مسلمان ہو نہیں جس مسلمان تو اس دے ہاتھ اور اس دی زبان تو دوسرا مسلمان محفوظ نہ ہوئے اسی اپنے گرے بانا بھی سوچئے ساڑھے ہاتھ تو کوئی دوسرا مسلمان بھائی دکھی تے نہیں ساڑھی زبان تو او تیرے جلسے سنن دا کی فائدہ راتاں نو جاگن دا کی فائدہ تہجدہ پڑھن دا کی فائدہ نمازہ پڑھن دا کی فائدہ یہ تیرے تو تیرا مسلمان بھائی تنگ ہو جائے تیرا ہمسایہ تنگ ہو جائے اور تیرا رشتہ دار تنگ ہو جائے باپ تو بیٹا تنگ ہو جائے بیٹے تو باپ تنگ ہو جائے ہی تو ماں تنگ ہو جائے بہن تو بھائی تنگ ہو جائے بہن تو بہن تنگ ہو جائے رشتہ دار تو رشتہ دار تنگ ہو جائے تیرا ایمان ایمان تیرا اسلام اسلام نہیں میرے آقا نے فرمایا جیڑا مسلمان وہ جو اپنے واسطے پسند کرتا ہے انی دیر اوہی چیز اپنے پائی واسطے پسند نہ کرے انی دیر مسلمان ہوندہ اچھا بھی نوجوان نبی علیہ السلام نے فرمایا جو اپنے واسطے پسند کرتا ہے جنی دیر اوہی چیز اپنے پائی واسطے پسند نہ کرے مسلمان مومن ہو سکتا تے رات نو لوگاں دیاں بیٹیاں نو فون کرن والے اپنے دل میں ذرا سوچ اپنے دل میں اپنے من میں ڈب جا سوچ گلیاں دے چوکا چھپ کے اگر توں کسے دی بیٹی نو غلط فون کرے تو کیا تمہیں پسند کرنا ہے کہ میری بیٹی نو کوئی کرے میری بہن نو کرے میری ماں نو کرے تو جے تو نہیں پسند کردا جن دے واسطے تو انتخاب کرنا ہے وہ بھی پسند نہیں کرے گا اس واسطے آقا نے فرمایا الحیاء من الایمان حیا لوگو ایمان دا حصہ دے حیا پیدا کرو حیا آئے گا ایمان مکمل ہوئے گا اگر شرم و حیا آ جائے گی تیرے ملک دے اندر انشاءاللہ امن و امان بھی آ جائے گا حیا ہوئے گی
تیرے ملک دے جھگڑے اختلاف کراں دے بستیاں دے آپس دے اندر رشتہ داراں اینا چیزاں دی وجہ تو لڑائیاں جھگڑے کدورتاں نے خدا را اپنی دنیا بھی پاک کر لے اپنی آخرت بھی پاک کر لے اللہ کو دعا ہے اللہ جنہ میرے بھائیاں دوستاں نے آج دے پروگرام کروایا ہے اللہ انہاں دی محنت کوشش کامیابی فرما اور میرے بھائیوں میں ہاتھ جوڑ کے کمانگا نوجوان جیڑا ٹائم تو رب دی نافرمانی وچ دو دو چار چار ساری رات چھپ کے فون کردا رہنا ہے نا وہ وقت کدی رات نو جا کے مصلے تے رب نال گلاں کر کے ویکھ لے اے بھی نظارہ ویکھ رب نال گلاں کر کے رب کی آندا ہے فذکرونی اذکرکم او میرے بندے تو مینوں یاد کر پھر ویکھ میں تینوں کیویں یاد کراں گا رب نو تو یاد کر رب تینوں یاد کرے گا نظارہ ویکھ چھڈ دے کی ہویا تیری اس حرکت نو تیرا باپ نہیں بیندا ماں تو چھپ جائے گا بھائیاں تو چھپ جائے گا سارے رشتہ داراں تو چھپ جائے گا ایمان بنا لے سب کولو چھپ جاواں گا عرش والے رب کولو چھپ سکدا میرا تیرا ایمان بن جائے پھر کوئی رستہ اختیار نہیں کر سکتا اللہ عمل دی توفیق فرمائے اللہ میرا تہاڈا خاتمہ ایمان تے فرما دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین